والدین دا خیال رکھے تے کیویں رکھ دے احسان کرنا ہے تے ان احسان نہیں کرنا جویں تو ایسا کریں دا تھپا کے پیو کھاندے تے روٹی آپ چنگیری چاہیے میں دا ہو احسان پہ کریں دے بابے کو روٹی پہ کھاوے دے پیو ماں نال احسان کرنا ہے پیو کو تو سوندا ہاں دکھا نہیں کرنا اپنی ماں دا دل تسا نہیں دکھاونا اپنے پیو دے تے آڈر تسا جاری نہیں کرنے اپنی ماں دے تے آڈر تسا جاری نہیں کرنے جو کچھ پیو ماں کو آتا ونجے تسا دی گل تسلیم کرے دے ونجے اللہ ہر گل پیو ماں دی مننی ہے یا کوئی چھوڑنی بھی ہے وہ اللہ خود ایک جگہ تے تخصیص کیتا ہے اس گلوں پہلے نمبر دے ہوتے اپنے والدین دا احسان والدین نال احسان کرائے یبلغن عندک الکبر اے پترو او دھیریاں او بیٹھیاں اوے لگتے جگرو پیو ماں دے او پیو توڑا زندہ ہوئے بٹھڑے ہو وجنا تے توڑے کل موجود ہوئے احدہما اگر ماں ہکا ہوئے یا پیو ہک زندہ ہوئے پیو مر گیا ہوئے تے ماں جیندی ہوئے یا ماں مر گئی ہوئے تے پیو جیندہ ہوئے یا ایک کنہ جو زندہ ہوئے یا دوئے زندہ ہوئے تو تسا خیال رکھے او کلاہما یا دوئے زندہ ہوئے فلا تقل لہما انہاں کو اوف بھی نہ پایا کر انہاں دے تسا ہاں دکھے پیو ماں دے ہاں دکھے تسا جیرے تسا توڑے پیو ماں ہوئے موجود تھی وجر بٹھڑے ماں بھی پیو توڑا بھی و تسا خیال رکھائے دوئے جیندے ہوئے تاں بھی ساتھ بسم اللہ دو ایک جیندہ ہوئے تاں بھی ساتھ بسم اللہ تسا انہوں نے ہاں دکھے نہیں کرنے فلا تقل لہما اوف خیال رکھائے انہوں کو کے کرائے انہوں کو اوف تک بھی نہ اوف دا کیا مقصد نا باقی جی میں ماری کٹی رکھو نہیں مقصد ہے کہ تسا انہوں نے دل دکھا نہیں کرنا سب تو مشکل ہے اوف کتھائی توڑی محفلی چپا توڑا بیٹھا ہوئے تھی کوئی گل چا کرے تھے تو کہ ہو ابا اوف اینے گل نہیں کرنی اپنے دا دل موجہ نہیں کرنا تو سا اپنے پیو ماں دا دل دکھاوڑا کوئی نہیں یہ خیال رکھنے تو سا اوف تکویر نہ کو نہیں تو سا آکھرا تے اے بھی خیال رکھے وَلَا تَنْهَرْهُمَا دہا کو چھڑک بھی تو سا نہیں دیوڑی متا گھر چ موجود ہوئے اللہ تے پیو نال چھڑکا دیوان لگانو تو سا اپنی ماں کو چھڑکا دیوان لگانو تو سا اپنی بی بی سین دے آنکھیں چڑھ کے مطلب بی بی دے آنکھیں چڑھ کے دے پاس ربا یہ چڑے چڑے دے کھنگار سٹے بیٹھے انہیں پاسا کروائیں ساڑی چول کو ترکائی بیٹھے نہیں چھڑکا نہیں دیوڑیاں انہاں دے دل تسا نہیں دکھاوڑے انہاں نال تسا بدتمیزیاں نہیں کرنیاں انہاں نال لڑنا پھرنا تسا کوئی نہیں میں خدا منع پیا کرنا اگر کدیں آخر اٹھڑے پیو ماں آئے نا تے آخری عمرہ دے اندر اوہ بھی بندے دا اکل بچپانا لگا واپس آوے دا ہوندہ ہے جی میں معصوم تو صحابے تے پیو تو گونگلیاں نال لئی ودا ہوندہ تے پوچھ دے ہوندے آوے تو اپا ایک ایری چیزے اپا ایک ایری چیزے دادا دفعہ پوچھ دے ہوندے آوے تے اپے کی نہیں تنگی بھی دل جو محسوس کوئی نہیں کی تھی بار بار دسے دا ہوندہ کہ پترہ اے ٹوپیے فلائے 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 جی میں او تو آدھے پچھڑ نال تنگیاں محسوس نہیں کریں دے تو آدھے بھی پیو ماں بڑھڑے ہو ونجل تو سامی تنگیاں محسوس تو سامی تنگیاں محسوس
ہوں کون ہے سارے جو مائی دا لال جڑا پیو ماں دا اتنا حیا کر سدا دے ابا اے بکری رکھی پائے تے گدی اسپیشل تیرے واسطے پایا بس تیرے ذمہ ہی کام ہے تو گھا دے پٹھے تھوڑے لے آیا کر پسی کو کھوایا کر پانی پلائے کر ڈا خربازیاں پا کھاندے پٹھے لائے کے گھدے دے کو ڈا دفعہ اٹھا دے ڈا دفعہ گالیاں کر دے اے آدھا پہ ابا دی کیویں سہولت نہیں تھی پائے نہیں نہیں خیال رکھا ہے پیو ماں کو تکلیف نہ پہ دیوے پیو ماں دا دکھا دل نہ پہ کرے کہ اساں کو وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا پترو دھیریاں تساں اپنے پیو کو گل او کرائے جد نال دا دل دکھا نہ ہوئے پوچھے جا پہلے اپنے پیو کو لو ابا میں گل پیا کرے نا اگر برا لگے تو معافی منگدا گل پیا کرے نا میری گل دی تصحیح ہوئے غلطی ہوئے تو غلط آکھ دے وے صحیح ہوئے تو تصحیح کر دے وے اچھیاں گلا کھائے پیار تے محبت نال کھائے خیال رکھے پیو دا دل ڈنگا نہیں کرنا باقی پیو دنیا دے معاملے نال جیو جیاں بھی ہوئے جیو جیاں بھی کریکٹ ہوئے جیو جیاں بھی غلطیاں کرنا لاوے جیو جیاں بھی گناہگار ہوئے ساری زندگی لوگاں دیاں ڈکیتیاں چوریاں بدماشیاں کیوں نہ کریندا رہ گئے لیکن اے اولاد میں مت بھی سمجھے دا پیاں تو پیو تے ماں نال بدماشی نہ پہ کرے محبت تے پیار نال پیش ہوئے بابا ابراہیم دا پیو حال بابا ابراہیم اپنے ابے کو آکا یا آباتے اے میرا پیارا ابا حالانکہ عربی محاورے دے اعتبار نال یا آباتے نہیں ہونا چاہیے ہاں اتھے ہونا چاہیے یا ابی اے میرا ابا لیکن اتھے تا نال عظمت دی لئیے او میری جیند تے جان میرا ابا جنو میری جان ابا اس گلوں پیو جیو جی ہوئے خیال رکھا ہے آخری عمرہ جو دل دکھا نہیں کرنا تو سا دنیا دے لحاظ نال پیار تے محبت ادب و احترام ہوندی ضرور کرنی ہے تو سا ہاں گر مٹھڑے ہو ونجن توت کے کرنے تو سا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اپنے رحمت علی کندے پیو ماں دے کو وچھا چھڑائے اکھائے جامع بابا تو سچار پئی دے تے بیٹھے رہو تے روٹی بھی میں تھیاں کے دے سا تو آدھے پیر بھی میں آکے دھوئے سا تو آدھے ہاتھ بھی میں آکے دھوئے سا تے اگر سردیاں دیا رہتے ہیں نو بابا تو اگر قضائے حاجت واسطے مرنا پوئی تا کلہ نہ اٹھے میں تیرے نال چار پئی پاتے بھی آمبے کوئی نال اٹھاویں چاہتے رحمت دے پہلو اپنے پیو واسطے چکا چھوڑا آج گرم مئی دا لال جرہ پیو دی تری خدمت کرے ماں دی خدمت کرے اس گلوں خیال رکھا ہے میں اللہ تو دعا پیا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اے رحمت علی کندے اے رحمت علی پہلو اے رحمت علی بازو اپنی مٹھڑی ماں تے بڑھڑے پیو دے گے چھکا چھڑائے نہ دے اپنی ماں تے اپنے پیو واسطے اگر تسا ستے بھی رہا خیال رکھا ہے ستے بھی پایا ہوگا پوتر تو دے چیخ دے رہے ونجنتا بھی پیو ماں دی خدمت پہلے کرائے تسا خدمت کے کر لے تسا پیو ماں دی ضرور خدمت کرنی ہے انہاں واسطے قربانیاں دے بڑی تے اسا مسلمان ایمان نال دسائے کہ یہ دی قربانی دیتی سے اور گھر تو آؤں تے رن کوئی گل کرے نہیں بیٹھے ہوئے تے ماں بولے چاہتے کہ جواب دے بعد بس وہ ڈڑ پک پک بند کر چٹی سیر رالی تیرا اور عقل ہی خراب ہو یہ کوئی پتہ نہیں ہونا کہ میں اپنی زبان بولے نہ پیا یا خدا دے قرآن دے خلاف کرے نہ پیا پوچھے تو ہاتھ قرآن کو لو گیا میں تو مسلمان ہاں میں اتنا دیندار بڑا پھرتا کیا واقعتا جو قرآن اصول کے ساتھ دیتے میں کو معبود ادب کے طریقہ سمجھا دیتے میرے اندر وہ ہے بھی صحیح ہے کوئی کہ نہیں ایسا خیال رکھے اس چیز کا
ماں پیو تو بڑھڑا بھکھا پیا رہے روٹی دا بھور ڈیوان والا کوئی نہیں ہو تو کوئی ماں ہوندی نا نواں نیک بخت جڑے خاوند دے پیو ماں کو کے سمجھے دے خوش نصیب ہے اس دور دے اندر نہ تو اللہ پناہ دے وے آج دے دور دے اندر تو کوئی بڑھڑے کچھ پوچھے توبہ کرے تو سارے رات کھانگ کھانگ کے پیاسا مار وجے اٹھن واسطے تیار کوئی نہیں ہوتا